اساں لوکاں اپنے نفساں نوں خوش رکھیا، اساں لوکاں اپنیاں جاناں نوں مقدم سمجھیا، مگر شانہ والے رسول نوں حکم ملے ہے تیرا انہاں دا کوئی تعلق نہیں۔ تیسری وحی نازل ہوئی، بسم اللہ الرحمن الرحیم، وانذر عشیرتک الاقربین، پہلو اللہ تعالیٰ نے دعاں نوں انج کیتا اور ہون آڈر کیتا، وانذر عشیرتک رات کل اقربین، چل سونے ہوں لگایا، ہوں لگیا نہیں رہنا، ہوں کلیا نہیں رہنا، ہوں لک لک کے چھپ چھپ کے نہیں رہنا، وان ذرا شیرت کل اقربین، مال دا کم پانی دینا بار بار مشکاں پاوے، مالک دا کم بھل پھول ہونا لاوے یا نہ لاوے، سونیا ہن جڑے مقصد لئی تینوں پیدا کیتا ہن اپنے مقصد نوں میں پوریا کر لگا، وان ذرا شیرت کل اقربین، سب تو پہلو تبلیغ شروع کر دے، کر وی سب تو پہلو کرو، وانذر اور ڈرا، عشیرت کل اقربین، جڑے سارے تو تینوں چوکھے نیڑے نے، سب تو پہلو انہاں نوں ڈرا میرے عذاب کولو، اینی آکھیا توں ڈر، سمجھو ترجمہ، وانذر اور ڈرا، اینی آکھیا توں ڈر، او کیویں کہہ سکتا ہے، کیونکہ ما ودعک ربک وما قلا، او تے نال ہویا اور اے بھی او دے نال ہویا، انہیں ڈرنا نہیں انہیں تے ڈرانا، وانذر عشیرتک الاقربین، جڑے تیرے سب تو چوکھے نزدیکی رشتے دار نے اونا تو بسم اللہ شروع کر، لوکاں آنا پھرنا داڑیاں نہ مناؤ تے اپنے پتر منا دے پھرن، اے گل وارا نہیں کم، لوکاں آکے سین میں نہ جاؤ تے تیری اولاد لگی پھرے، اے گل ٹھیک نہیں، وان ذرا عشیرت کل اقربین، کرو شروع ہو سارے تو پہلو، اور کردیاں نو ڈرا میرے عذاب کولو، اور میرے کولو ترا اپنے نزدیکیاں نو، پھر بار کر گل کری پہلو کر، واہ جامی صاحب، پہلو بار تے کر کوئی نہ، کانو منبر تے کھلوتے ہو، کانو سامنے قرآن کھول کے کھلوتے ہو، اپنے گھر نو بھی کچھ دین دا گہوارا بناؤ خدا واسطے، وانذر عشیرت کل اقربین، اچھا بھائی سارے تو نیڑے بندے نو کیڑی شے ہوندی ہے، بیوی شروع تو ہی لگا ہوندا، اما اور برانڈے چی بہن جوگے نے، ابے اور نیرے گنڈے ٹماٹر لے آن جوگے نے، دین نال بھی اور دنیا نال بھی سارے تو چوکھی نزدیک خامد واسطے
بیوی ہوندی ہے او میری یہ گل نہ سمجھو مدے کدھرے ہو ٹر جاؤ بیوی نو پہلو ڈرا کیونکہ جنہ بیوی تینوں جان دی ہے تیریا تینا بھی تینوں نہیں جان دیا تیرے برا بھی تینوں نہیں جان دے تیرے ماسڑ پھپھڑ تے تینوں جان دے کھک نہیں لوکا کول تیرا اولا لگا پھر دے لوکا دے سامنے تو چٹے چولے پائی پھر رہے جو تینوں تیری زنانی جان دی ہے اور کوئی نہیں جان دے وانزر عشیرت کل اقرب کاردی نو فرمایا خدیجہ آکھو رضی اللہ تعالی عنہ انشاءاللہ تعالی اللہ تو آڑی بھی زندگی رکھے تے اللہ تو آڑے صدقے میں نو بھی اونی دیری جیوں گا رکھے میں تو آنو انشاءاللہ اپنے آقا دی ہن سیرت دن با دن سناندا چلا جا مانگا انشاءاللہ اور نبی دی زندگی نالی ساڑیاں زندگیاں وچ بہارا ہیں اور او دے صدقے نالی ساڑے واسطے سب کچھ ہے جدے نال رب ہووے او دے نال تو بھی ہو جا ما وطا کا رب کا وما کلا کارت شریف لے آئے تے میری تے تواڑی ماں آٹا پی گن دی سی تے حضور صلی اللہ علیہ وسلم کول آن کے پبا پار بہ گئے گل سمجھی میری تو کیوں جا خامن دے گھر والے تترن لگ پی ڈب کے مر جا ایوی وی خامن اللہ دا حکم ہویا ہے سدیا نہیں ارے آ چڈ آٹا میری گل سن نہ کول لے کول اس واسطے پہ گئے ماں چھڈنی سوکھی ہے مذہب چھڈنا سوکھا نہیں خاندان چھڈنا سوکھا ہے مذہب چھڈنا سوکھا نہیں عقیدت چھڈنی سوکھی نہیں سوچیا بیوی ہے متے انکار کر دے تے میں انو پیار نہ لیا نا طریقے نال ہی سمجھانا کول بہ گئے فرمایا خدیجہ عرض کیتی یا رسول اللہ تسی انج بہ گئے ہو اٹھو میں تواڈے واسطے پہلو منجی ڈاواں منجی تے بگو آٹے نال پریاں ہوئیاں انگلاں آٹے اور پانی نال لبڑی ہوئی کچھ کمیز دا دامن منجی ڈا کے دیتی اور پچھیا حکم فرمایا میں اللہ دا رسول ہاں تے میری ماں نے کیا پھر کنے شک کیتے کن آخیا تو رسول نہیں تھی تو اج پہ آتے ہو میں رسول ہاں تینوں نبی من نہیں آ جدو تو میرے دانے لے کے گیا میں تینوں ادا کا من بیٹھی آ جدو میں اپنا نوکر تیرے نال ٹوریا سی اور میں تے ادو کی عقیدت تے دم فرنی آ جدو تیرا میرا نکاح نہیں تے نہیں ہو گیا کن آخیا تو اللہ دا رسول نہیں فرمایا اچھا خدیجہ میں تے تینوں اللہ دا حکم سنایا تے ماں دیئے پھر لا الہ الا اللہ محمد الرسول اللہ اسلام دی عمارت دی پہلی نیم اسلام دے قلعے دا پہلا پتھر
اسلام نے ٹھاٹھا مار دے ہوئے سمندر دی پہلی لہر کالی کملی والے دے عقیدت دے مظہر دا پہلا نشان رب دی توحید دا پرستارا وچوں پہلی پرستار جنت دے دروازے دے محل وچوں لنگن والا سب تو پہلو مرد نہیں ایک عورت عورت دا بڑا مقام ہے تو اپنے آپ نو سب کچھ نہ سمجھدا پھر او دین دینا چاہے تینوں نہ دے وے عورت نو دے دے او حکومت تینوں نہ چاہے عورت نو دے دے او مذہب تینوں نہیں عورت نو دے دے او کالی کملی والے دا پیار تینوں نہیں عورت نو دے دے اے او دیاں منڈلیاں نے وہ چاہے تو یتیموں کو پیغمبر کر دے وہ اگر چاہے تو یتیموں کو پیغمبر کر دے وہ اگر چاہے تو قطرے کو سمندر کر دے سونیا تو میں نو حکم پہ دے میں تے تینو ادو نہ مننی آ جدو تینو کوئی بھی نہیں سی مننا اے نہیں کہ میں گل وزیر اعظم واسطے پہ کرنا میں تے انج گل کیتی ہے کہ عورت دا مقام بھی بہت ہے دی گریٹ مین نہیں دی گریٹ وومن بھی ہو سکتا ہے میرے اللہ دی عطا ہے میرے اللہ دی دین ہے تو میری ماں نے سب تو پہلو کلمہ پڑھ کے میرے نبی دی صداقت دا پہلا ہوکا اے دتا کہ سونیا اچھا بھائی پنجی وچ کنے پائیے تے 43 سال بندے نے کنے 18 سال اس بیوی نے خامند نو کی پایا انہیں 17 سال 18 اس بیوی دے نزدیک خامند دا کی مقام ہوے گا سبحان اللہ اج ماں وی آندی ہے جامی صاحب زندہ باد بہناں وی آندیاں نے جامی صاحب زندہ باد نہیں مندی تے گھر والی مندی اونوں پتہ ہے کی بلا ہے اور کی شے ہے مگر 18 سال تو جدی دن اور جدی رات اکھاں دے سامنے ہون او آکھے تو اللہ دا رسول ہے اے میرے نبی دی سچائی دی سب تو پہلی دلیل سبحان ایک اللہ دا ولی رات نو اٹھدا ہوندا سی کرامت ہے اور کرامت پر حق کے اٹھدا ہوندا سی ایک اللہ دا ولی رات نو اے دیوئی بیوی رات رو جدوں اس ولی نو اٹھدیاں ویکھے آکھے سبحان اللہ ہورے کیڑی کرمالی زنانی دا تو بندا ہے سبحان اللہ ہورے کیڑی ماں نے تینوں کیڑے وقت جنم دتا ہے سبحان اللہ واہ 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 سبحان پھر اٹھدا کون سی گل یاد رکھیو تے پولیو نا نبی اور ولی اے ایک جنگل وچ کھلوتے ہوئے نے نبی اتے فرض ہے ظاہر کر میں نبی ہاں ولی اتے فرد ہے اپنے آپ نو لکا کہ میں ولی ہوں جنا بول لائے نے اور جنا دروازیاں تے پھٹیاں لائیاں نے سمجھو سب فرادی اور سب نقلی نبی نو نبوت دا ظاہر کرنا فرض ہے کوئی روے نہ روے ولی نو ولایت دا چھپانا فرض ہے کوئی روے نہ روے
جامی ریائیں ہی مخالف مولوی نہیں کل جو کھری کرتا ہے منہ تے بول لائے نے پھٹیاں لکھوائیاں نے جھوٹ اور فراٹ ولی دا ولایت نو چھپانا فرض ہے اور نبی دا نبوت نو ظاہر کرنا فرض ہے تو بول نہ لا بورڈ تیرا رب لائے بورڈ تیرے منن والے لان بورڈ تیری عقیدت مند لان نشانیاں تیرے مرید ہون تو اعلان نہ کر کے میں ولیاں تو اعلان نہ کر کے میں کتباں تو اعلان نہ کر کے میں ابدالا تو اعلان نہ کر میں پیرا بلکہ اپنے آپ لکا اور اپنے آپ چھپا تو اپنے آپ چھپا تیرا رب تیرا چول مارتا ہوئے رب تیرا اعلان کرتا ہوئے دے پتا لگے تیری ولایت اندر حقیقت او بھائی رات نو اڈے کرے تیر رات نو ہورے کتھے رہندے ہو کدی تہاڈا پتہ لگے میں تہاڈے کول دعا واسطے جاواں کہ میرا بندہ بھی سیدھا ہوئے ہورے کتھے رہندے او جدو زنانی مرنے پہ گئی تو ہوں نے سوچیا اینو دس ہی چھڈو کے او گل سن ہاں سنا او جڑا رات نو اڈدا ہے نا اٹھ کے بہ گئی آہو آہو او کتھے رہندا ہے او میں تو تیرا تے پیو بھی اڈنا تیری تے ماں بھی اڈنی تو توبہ توبہ تو توبہ کر تو کتھے ایک اللہ دا ولی مرد قلندر مرد درویش اپنی بیوی نو اٹھ دس دن دا راشن پا کے دے کے کہن لگا پاگا لیے کرما والیے میں رب رب کرن چلا اے اٹھ دس دن واسطے میں تینوں دال پھکا دے چلا اینے دیاڑے میں اتھے نہیں رہنا میں رب رب کرن چلا بیوی کہن لگی تینوں ڈکیا کنے میں تے آٹھ دس دن واسطے جڑا دال دانا پھکا ادھار لے کے مینو دے چلے ہو میں کوئی تانوں آکھی ہے کہ مینو لے کے دے جاؤ نہیں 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 میرا فرض ہے تیرا خیال رکھنا بچیاں دا خیال رکھنا میرا فرض ہے آندھی ہے کوئی فرض نہیں جس رب نو تو لبن چلنا ہے میرا رب تے کوئی یقین نہیں بیوی نے جدوں خامن دی نبوت دی صداقت اندر پہلا اعلان کیتا اشہد اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار دا چہرہ مبارک سرخ ہو گیا خوشی نال چاہ نال اور اکھاں وچ اتھرو آ گئے تے میری ماں نے کیا تہاڈیاں اکھاں وچ اتھرو کیوں آ گئے نے فرمایا خدیجہ او دا حکم سی تے میں سوچیا تو میری بڑی خدمت کیتی ہوئی ہے تو میری بڑی اطاعت کیتی ہوئی ہے تو میری خاطر بڑے بڑے رشتے دار چھڈے نے متے تو انکار کر دیں متے تو انکار کر دیں متے تو انکار کر دے تے بیوی نے عرض کیتی نہیں سرکار تے تے ہوئے نہیں سی سکدا فرمایا اس واسطے اتھرو آ گئے خوش نصیب ہو سسی پنو نہیں پی سن دے کالی کملی والے دی سیرت پہ سن دے ہو اللہ انہاں دے طفیل میرے یار تواڈے پچھلے گناہ معاف بند کریے نو ایک منٹ
تو بعد، بیوی تو بعد، زوجہ تو بعد، سب تو نزدیک ہوندا ہے لیاؤ جی، شاباش. کئیوں نوں یہ بھی پتا نا یہ بھی بیٹری ہے. پنجی روپیے جی، سب تو نزدیک ہوندا ہے او دا دوست. سبحان اللہ، پھول جیرو بھی پچھانے آ جائے گا، باغ جو بھی پچھانے آ جائے گا، اور مکھی جیرو پوے گی، گند اتے پوے گی، اور چنگا اور چنگی روح والا اپنے دوست تو پچھانے آ جائے گا. یار بد بدتر بود از مار بد، دوست دوست تو پچھانے آ جائے گا، نزدیکی نزدیکی تو پچھانے آ جائے گا. میری ماں اور تہاڈی ماں کلمہ پڑھان تو بعد حضور پیدل تشریف لے گئے مکے دے پنڈ دے بازار اندر، اور اس بازار اندر کل 22 دکان سن، 22، اور ان 22 دکان اندر ایک دکان یار دی بھی سی، کپڑے دی، جدا نا سی عبد القعبہ، جنہوں ابو بکر صدیق آخر رضی اللہ تعالی. آف جی یہ کچھ کرو، میرا تو گلا بہ گیا. دوست کو تشریف لے آئے، نام ہے تمہوں کی دسیا ہے، عبد القعبہ، کنیت ابو بکر، بیٹا ابی قحافہ دا، یار مینے دو مینے دا نہیں، بچپن دا یار، جوانی دا یار. یہ چٹے وال ادھر آئے نے تو ادھر بھی کچھ چاندی آ گئی ہے. بچپن دا یار، جوانی دا یار، ویاہ وچ شامل ہون والا یار، 12 ورہاں دی عمر اندر جدوں بحیرہ دے قافلے تو پرتے ہیں اودوں دا یار، عبد القعبہ یعنی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. کپڑا حالے منتے ہی سن پے، اتوں کالی کملی والا تشریف لے آیا. اج بہت بڑی لائبریری ہے اس مقام تے جتھے کدی دکان سی. یار نے یار نو پوچھیا، سونے کدھر آئے ہیں، میں نو بلا لینا سی. مینو سدا دے لینا سی، میں آ جانا، تسا تکلیف کیوں کیتی ہے، کیوں تشریف لے آئے؟ فرمایا میرے یار اللہ دا حکم سی، سوچیا سدنا کی ہے، سدا آپ ہی دے ہوں. اے میرے یار تو تے مینو جان، بچپن دا جوانی دا، اور تو مینو ادوں دا جان جدوں دا مینو کوئی بھی نہیں جاندا. تے یار نے پوچھیا، سونیا کیوں جیاں گلا کرنا، حکم کر کی گل، اور آڈر دیو کی آڈر. فرمایا میرے یار میں اللہ دا رسولا. تے یار نے آکھیا، پھر حکم کرو کی آندے ہو؟ فرمایا حکم کی کرنا، میں تینوں اللہ کو ڈرانا. یار نے نالیاں کیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ. پہلا کلمہ
بیوی نے اور دوجا کلمہ مردہ وچوں ابو بکر نے گالنج بنے گی عورتاں وچوں پہلو خدیجہ تل کبرا نے اور مردہ وچوں سارے تو پہلو یار غار غصہ نہ کرو بڑے بڑے عالم بڑے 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 عالم یہ جدو اپنے یار بہتے ہیں ادو ہو رہے کی کرتے ہیں باہر سب کچھ ہے تو ادو دا جاننا جدو دا منو کوئی بھی نہیں جاندا تے یار نے آکھیا تیرے حکم کرو فرمایا میں اللہ دا رسولا اچھا میں اعلان کرنا اللہ جا اللہ نہیں تے تیرے جا رسول اچھا بھائی نزدیکیاں وچوں پہلی تے ہو گئی بیوی گل نہیں جے سنی کہ نام ملے تے لنگوٹیا نہ ملے اے جے گل نرا جانگ لوسی نہیں اے بھی گل جو میں نو یاد رکھیا کرو کہ جنا دوست دوست نو جاند ہے اینی بعض دفعہ بیوی بھی نہیں جاند اے نہیں کہ میں تے اج گل کیتی میرے گھر کتوں اے ہو جی شہ اچھا بھائی بیوی تو بعد دوست تو بعد جنہ نوکر مالک نو جاند ہے نا اینا کوئی کسے نو نہیں جاند ہے ملازم نوکر بعض دفعہ بندہ بیوی کول بھی پردہ پا لیندا ہے
مکہ مکرمہ دے دو تین بے ایمانہ نے گل